الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان
الرجيم من همزه ونفخه ونفثه يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ اے ایمان والو، بچاؤ اپنے آپ نو اور اپنے اہل و عیال نو جہنم دی اگ تو، جس جہنم دا ایندھن لوگ نے اور پتھر نے۔ اس جہنم دے اوپر بڑے ہی سخت فرشتے مقرر نے جڑے اللہ دے حکم دی ذرہ بر نافرمانی نہیں کر دے۔ وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ، اور او کو جی کر دینے جو آج دے خطبہ جمعہ دا عنوان میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک والد دی حیثیت نال آپ علیہ السلام دی سیرت اور آپ دا کردار کی ہے۔ حضرات، نبی علیہ السلام ہر لحاظ نال اس کائنات دے لوگاں واسطے اور بالخصوص اہل ایمان واسطے بہترین نمونہ بن کے آئے ہیں۔ کوئی بھی کسی بھی شعبے دے نال تعلق رکھن والا ہوئے، انہوں اگر آپ علیہ السلام تو رہنمائی چاہیے ہوئے تے میرے پیغمبر دی زندگی دے اندر او دے واسطے رہنمائی موجود ہے۔ آج دے خطبے دے اندر اس بات نو تواڈے سامنے رکھنا چاہنا کہ نبی علیہ السلام اللہ دے نبی اور رسول بھی سن، اور اے دے نال نال آپ ایک انسان بھی سن، اور اللہ نے قرآن دے اندر کئی مقامات تے اس بات نو واضح کیتا ہے کہ اساں تواڈے اندر تواڈے وچوں ہی ایک رسول مبعوث فرمایا ہے، اور چونکہ انسانہ دے اندر رسول آئے نے تے انسانہ وچوں ہی آئے نے۔
تے انسان ہی رسول آئے نے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے جتھے نبوت دی زندگی بسر کیتی ہے اور دے نال نال آپ نے کاروبار بھی کیتا ہے، تجارت بھی کیتی ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے شادیاں بھی کیتیاں نے، آپ دیاں اولاداں بھی ہوئیاں نے، آپ نے اپنے بچیاں دی تربیت بھی کیتی ہے، تعلیم دا انتظام بھی کیتا ہے۔ آپ علیہ السلام نے اپنے بچیاں دیاں شادیاں بھی کیتیاں نے، انہاں دیاں اگوں اولاداں بھی ہوئیاں نے، یعنی اے سارا سلسلہ انساناں دی طرح میرے پیغمبر علیہ السلام دا بھی چلے ہے، اور دے نال نال نبوت دیاں ذمہ داریاں بھی میرے پیغمبر علیہ السلام نے نبھائیاں نے۔ تے یہی دسنا چاہنا کہ ایک والد تے باپ دی حیثیت نال میرے پیغمبر علیہ السلام نے اپنی زندگی کس طرح بسر فرمائی ہے، اور ساڈے واسطے آپ نمونہ نے کہ جس طرح آپ نے ایک باپ ہون دی حیثیت نال اولاد نال پیش آئے نے، اسی بھی اسی طرح اپنی اولاداں دے نال سلوک کریے۔ جیڑی میں قرآن دی آیت پڑھی ہے، یہ اللہ دے قرآن دے 28ویں پارے دی سورہ التحریم دی آیت ہے۔ یہ اندر رب نے اہل ایمان نو حکم دیتا ہے، اے ایمان والو، قو انفسکم و اہلیکم نارا، اپنے آپ نو اور اپنے اہل و عیال نو جہنم تو بچا لو۔ یہ جیڑا پیغمبر علیہ السلام نے حکم دیتا ہے، اس حکم دی بہترین انداز دے اندر تعمیل کر کے دکھائی ہے جناب محمد الرسول اللہ نے صلی اللہ علیہ وسلم۔ آپ تے پہلے ہی اللہ دی رحمت نال جہنم تو آزاد نے، لیکن آپ علیہ السلام نے رب کو دعاواں کر کے، تعلیم دے کے، تربیت کر کے، اپنی اولاد نو سمجھا کے انہاں نو بھی جہنم تو بچان دا آپ نے انتظام فرمایا ہے۔ آؤ یہی گل دسنا چاہنا کہ آپ علیہ السلام نے اپنی اولاد دی تربیت کیویں کی تھی، کیویں میرے نبی نے اپنی اولاد دے معاملات نو سلجھایا ہے۔ میں اپنی اس بات نو اتھوں شروع کرنا چاہنا کہ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے ایک فرمان دے اندر یہ بات واضح فرمائی ہے کہ اولاد دی تربیت کرنا ماں باپ دا حق ہے، اولاد نو سیدھے راہ پانا والدین دا حق ہے، اور اس حق دے بارے کل قیامت نو والدین کولوں رب نے سوال کرنا ہے۔ اساں زیادہ تر یہی بات سنی تے سمجھیے کہ اولاد نو ماں پیو دا فرما بردار ہونا چاہیے، اولاد دے ذمہ والدین دے حقوق نے وہ ادا کرنے چاہیے نے۔ اگر اولاد نا فرمان ہوئے وہ دے واسطے آ وعید ہے، وہ دے واسطے آ سزا تے آ جرم ہے، یہ ساریاں باتاں اپنی جگہ بجا نے، لیکن یہ بھی سمجھنا چاہیے کہ جویں اولاد دے ذمے والدین دے حقوق نے، انجی والدین دے ذمے بھی اولاد دے حقوق نے۔ اگر اولاد ماں پیو دے حق ادا نہ کرے تے اولاد مجرم ہے، اور اگر ماں باپ اولاد دے حق ادا نہ کرن تے ماں باپ بھی مجرم نے۔
اگر کل قیامت نو اولاد نے رب دے کٹہرے چ پیش ہونے تے کل قیامت نو ماں پیو نے بھی رب دے کٹہرے وچ پیش ہونے. اگر سوال اولاد کو ہونے سوال ماں باپ کو بھی ہونے. آکھو گے دی کو دلیل اساں تے اج تک یہو جی گل سنی نہیں. دلیل میرے پیغمبر علیہ السلام دے فرمان وچ موجود ہے. صحیح بخاری اور صحیح مسلم دی روایت ہے. میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک بات اور ذہن نشین کر لو. میرے نبی جو فرماندے نے آپ دا اس بات تے پہلے تے عمل موجود ہوں. یہ نہیں ہو سکتا کہ آپ ایک ارشاد فرمان تے آپ دا اپنا عمل نہ ہوئے. یہ نہیں ہو سکتا. آپ دا عمل پہلے تو موجود ہے. کہ فرمایا کی ہے آپ فرماندے نے الا وکلکم راعٍ وَكُلُّكُمْ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ أَلَا وَكُلُّكُمْ رَاعٍ وَكُلُّكُمْ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ. نبی پاک فرماندے نے خبردار اے میرے منن والیو خبردار. یعنی اے لفظ دس رہنے بات بڑی کوئی اہم ہو لگی ہے, خاص کوئی گل ہو لگی ہے. اللہ خبردار. اللہ دے نبی کی تسی سانو دسنا چاہندے ہو؟ فرمایا کلکم راعٍ وکلکم مسئول عن رعیتہ. تواڈے وچوں ہر بندہ راعی ہے. راعی دا معنی چرواہا ہے, بکریاں نو چران والا, نگہبان, نگران. اے سارے معنی نے راعی دے. محافظ, راکھا, نگہبان, نگران, چرواہا, اے سارے معنی کیتے گئے نے راعی دے. تے نبی پاک فرماندے نے تواڈے وچوں ہر بندہ راعی ہے. سونیا کی مطلب ہے راعی ہوندا؟ فرمایا جویں ایک بکریاں دا چرواہا بکریاں چراندا ہے, اگر او دی بکری کسے دے پیری دے اندر منہ مار جائے تے سوال چرواہے نو کیتا جاندا ہے. اگر او دی بکری کسے دا نقصان کر جائے تے لوگ چرواہے نو پھڑ دے نے تو اپنیاں بکریاں نو سنبھیا کیوں نہیں, اپنیاں بکریاں نو منہ مارن تو روکیا کیوں نہیں؟ نبی پاک فرماندے نے الا وکلکم راعٍ. تواڈے وچوں ہر بندہ چرواہ ہے, تواڈے وچوں ہر بندہ نگہبان ہے, تواڈے وچوں ہر بندہ نگران ہے. وَكُلُّكُمْ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ. کل قیامت دا دن ہوئے گا, اللہ تواڈے کولوں تواڈی رعایا دے متعلق سوال کرے گا. تسی بادشاہ ہو, تواڈی اور ایک رعایا ہے. تسی نگران ہو, تواڈی ایک رعایا ہے. تسی نگہبان ہو, تواڈی ایک رعایا ہے. تے رعایا تواڈی کیڑی ہے؟ تواڈی بیوی تواڈی رعایا ہے, تواڈے بچے تواڈی رعایا نے, تواڈیاں بیٹیاں تواڈی رعایا نے. اگر کوئی چھوٹے بہنا پائی تواڈے زیر کفالت نے, او بھی تواڈی رعایا نے. فرمایا کل قیامت والے دن تواڈے کولوں تواڈی رعایا دے متعلق اللہ نے سوال کرنا ہے. اور پھر میرے پیغمبر علیہ السلام نے اگوں وضاحت بھی فرمائی ہے. فرمایا الرجل راعٍ. مرد نو بھی اللہ نے راعی بنایا ہے, نگہبان بنایا ہے, نگران بنایا ہے. اللہ دے نبی کنہ تھے؟ فرمایا او دے اہل و عیال اوپر, او دی بیوی اوپر, او دے بچیاں اوپر, او دیاں بیٹیاں اوپر. رب نے مرد نو نگہبان تے نگران بنایا ہے. وَمَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ. کل قیامت دا دن ہوئے گا, رب نے اس مرد کولوں سوال کرنا ہے. اور سوال کیڑا کیڑا کرنا ہے دھیان کریا جے. اے جڑے تیرے زیر کفالت سن, اے جڑے تیرے اہل و عیال سن, تو انہاں دا کفیل سیں, تو انہاں دا نگران سیں, تو انہاں دا حاکم سیں, تو انہاں دا نگہبان سیں, تو انہاں دا نگران سیں. دسنا انہاں نو رزق جڑا کما کے کھلایا ہی, حلال کھلایا ہی کہ حرام کھلایا ہی, رب نے قیامت والے دن مرد کو سوال کرنا ہے. دسنا اپنے اہل و عیال نو نیکی دی طرف
طرف لگایا کہ نہیں لگایا؟ دسنا اپنے بیٹے بیٹیاں دی تربیت اسلام دے مطابق کی تھی کہ نہیں کی تھی؟ دسنا انہاں نو دین اسلام سکھایا کہ نہیں سکھایا؟ انہاں نو رب دا قرآن پڑھایا کہ نہیں پڑھایا؟ انہاں نو نمازی بنایا کہ نہیں بنایا؟ اے رب نے سوال کرنا ہے۔ اوے اے سوال اگر رب اپنے نبی نو اے دا حکم دے سکدا ہے تے تواڈے میرے کولو رب سوال کیوں نہیں کر سکدا کہ تیریاں اولاداں نمازاں پڑھدیاں سن کہ نہیں سن پڑھدیاں؟ اپنیاں اولاداں نو نمازی بنایا کہ نہیں بنایا؟ انہاں نو پاکی پلیتی دے مسئلے سمجھائے نہیں کہ نہیں سمجھائے؟ انہاں نو حلال حرام دی تمیز دسی یا کہ نہیں دسی؟ انہاں نو جائز ناجائز دا فرق دسیا کہ نہیں دسیا؟ آکھو کہ جی نبی پاک نو رب نے کیڑا حکم دیتا ہے؟ 16ویں پارے دے اندر لکھی ہے، اللہ فرماندے نے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ رِزْقًا نَحْنُ نَرْزُقُكَ وَالْعَاقِبَةُ لِلتَّقْوَىٰ۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر والیاں نو نماز دا حکم دیو۔ وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ اپنے اہل و عیال نو نماز دا حکم دیو۔ وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ اپنیاں بیویاں نو، اپنیاں بیٹیاں نو، اپنے بیٹیاں نو، اپنی اولاد نو، اپنے اہل و عیال نو نماز دا حکم دیو۔ وَاسْتَبِرْ عَلَيْهَا تے سونیا آپ بھی ادھتے ہمیشگی کرو، آپ بھی ادھی پابندی کرو۔ لا نسألک رزقا لا نسألک رزقا قرآن دا اسلوب سمجھیا جے، لا نسألک رزقا اساں تواڈے کولو رزق دے بارے سوال نہیں کرنا، رزق اساں دینا ہے تساں نہیں دینا۔ اساں تواڈے کولو رزق دے بارے سوال نہیں کرنا، اپنی اولاد نو تھوڑا کیوں دیتا صحیح؟ کیونکہ رزق تے اساں دینا ہے تساں نہیں دینا۔ سونیا اے دے بارے پوچھ نہیں ہونی، پوچھ ہونی ہے تے اے دے بارے اولاد نو نمازی بنایا کہ نہیں بنایا؟ اولاد نو قرآن پڑھایا کہ نہیں پڑھایا؟ اولاد دی تربیت اسلام دے مطابق کی تھی کہ نہیں کی تھی؟ اس واسطے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ محبوب جی اپنے گھر والیاں نو نماز پڑھن دا حکم دیو تے آپ بھی نماز دی پابندی کرو۔ اوے میرے پیغمبر علیہ السلام نو رب کہہ رہے ہیں اپنے اہل و عیال نو نماز دا حکم دیو، تے جے نبی اس حکم دا پابند ہے تے میں تسی کیویں مستثنا وا؟ اسی کیویں مستثنا وا؟ ساڈے کولوں سوال کیوں نہیں ہونا؟ رب نے سوال کرنا ہے۔ الرجل رائی، مرد نو رب نے رائی بنایا ہے، اولاد دا رائی، بیویاں دا رائی، اہل و عیال دا رائی، زیر کفالت افراد دا رائی، تے انہیں متعلق رب نے سوال بھی کرنا ہے۔ تے سوال اوہی ہونا ہے نا جو مرد دیاں ذمہ داریاں نے۔ کیوں جی سوال ذمہ داریاں دا متعلق ہی ہونا ہے نا، تے مرد دی ذمہ داری کی ہے؟ اہل و عیال دے کھان پین دا انتظام کرنا ہے کہ نہیں ذمہ داری؟ اے مرد دی ذمہ داری ہے نا، تے اے دا متعلق سوال کی ہونا ہے؟ تھوڑا کھوایا ہی یا چوکھا کھوایا ہی اے کوئی مسئلہ نہیں، جو انہوں دے مقدر سی انہوں ہی کھانا سی، تھوڑے چوکھے دی گل نہیں۔ سوال وے حلال کھوایا ہی کہ حرام کھوایا ہی، جائز کھوایا ہی کہ ناجائز کھوایا ہی، صحیح کھلایا ہی کہ غلط کھلایا ہی، رب نے سوال کرنا ہے۔ تیرے ذمہ نہ دی تعلیم دا انتظام ہے، تے تعلیم انہاں نو قرآن و سنت دی دلوائی کہ نہیں دلوائی؟ تیرے ذمہ نہ دی تربیت دا انتظام ہے، انہاں نو تربیت قرآن و سنت دے مطابق دیتی کہ نہیں دیتی؟ تے صرف مرد ہی نہیں، رب نے عورت نو بھی نگہبان بنایا ہے۔ حدیث دے لفظ سنا، نبی علیہ السلام فرماندے نے وَالْمَرْأَةُ رَائِيَةٌ
المرأۃ راعیۃ، فرمایا عورت بھی نگہبان ہے، عورت بھی نگران ہے۔ اللہ دے نبی جی عورت کا دے تے نگہبان تے نگران ہے۔ فرمایا الا اہل بیت زوجہا و ولدہ وہی مسئولۃ عنہم، عورت نگہبان ہے اپنے خامند دے گھر دی چار دیواری اوپر۔ جدو خامند گھروں باہر چلا جائے اس چار دیواری دی حفاظت عورت دی ذمہ داری ہے، اس خامند دی عزت و آبرو دی حفاظت عورت دی ذمہ داری ہے، اس خامند دے مال دی حفاظت عورت دی ذمہ داری ہے۔ فرمایا وولدہ، خامند دی اولاد دی ذمہ داری بھی عورت دی ذمہ داری ہے، کیونکہ ماں دی گود اولاد دی پہلی درسگاہ ہویا کر دی ہے، ماں دی گود اولاد دی پہلی تربیت کا ہویا کر دی ہے۔ اس واسطے وَهِيَ مَسْئُولَةٌ عَنْهُمْ، رب نے کل قیامت نو اس عورت نو بھی سوال کرنا ہے، دس اپنی اولاد دی تربیت کیویں دی کر کے آئی ہے، اپنی اولاد نو کی سکھا کے آئی ہے، اپنی اولاد نو کی پڑھا کے آئی ہے، اپنی اولاد نو کی سمجھا کے آئی ہے، اپنی اولاد نو کی تعلیم دے کے آئی ہے، اپنی اولاد نو نمازی بنایا کہ نہیں بنایا، اپنی اولاد نو قرآن پڑھایا کہ نہیں پڑھایا۔ اے ماں کو بھی سوال ہونا ہے، باپ کو بھی سوال ہونا ہے۔ اے کل قیامت نو رب دے کٹہرے چ کھلو کے اساں جواب دینا ہے، اے اولاد دے حق نے ساڈے اوپر جڑے اساں ادا کرنے نے۔ اور میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے احسن طریقے نال اس حق نو ادا کیتا ہے۔ میرے پیغمبر نے اس حق نو ادا کرنے میں کسر نہیں چھڈی۔ آؤ میں دساں والد دے ذمے، والدین دے ذمے اولاد دے کیڑے کیڑے حق نے۔ ایک حق میں بیان کرن لگا جدے اندر اسی سارے کوتاہی کرنے ہیں الا ماشاءاللہ، اکثر اسی کوتاہی کرنے ہیں اس حق دے اندر۔ او حق کی ہے؟ او وے اولاد واسطے دعا کرنا۔ کی کرنا؟ دعا کرنا۔ تسی آکھو کہ جی یہ دے وچ تے اسی کوتاہی نہیں کردے، اسی تے اولاد واسطے دعا کرنے ہاں۔ اچھا کی دعا کردے ہو؟ دعا کرنے ہاں انہاں دے رزق واسطے، انہاں دے مال وچ برکت واسطے، انہاں دے گھراں دے وچ سکون واسطے، اسی دعا کرنے ہاں انہاں دے کارخانے دکانہ چلن واسطے، انہاں دے ویزے لگن واسطے، انہوں کو دنیا کی پریشانی آ جائے اسی انہوں سے دعا کرنے ہیں جی، کیوں نہیں کرتے؟ رب نے کیا کیا والا قُوا أَنفُسَكُمْ وَأَهْلِيكُمْ نَارًا، اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو بچا لو کدے تو؟ اچھی بولے ذرا۔ اچھا جہنم تو بچانا سے کنی کو آئی تک اساں دعا کی تھی، اساں کنی کو دعا کی تھی ہے اللہ میرے پترانو جہنم تو بچائی، اللہ میریاں بیٹیاں نو جہنم تو بچائی، اللہ میری اولاد نو قبر دے عذاب تو بچائی، اللہ میری اولاد نو آخرت دی پکڑ تو بچائی۔ کنی کو دعا اساں کی تھی؟ سب تو پہلا حق کی ماں پیو دا اے وے کہ اولاد واسطے دعا کرن، اور رب نے تے اتھوں تک دسیا حالے اولاد ہوئی نہیں تے اولاد واسطے دعا کروا رہے ہیں۔ دعا ہو رہی ہے، آنکھوں کہ جی کیویں ہو رہی ہے؟ ابراہیم علیہ السلام نو جان دے ہو؟ جان دے ہو؟ پتا جے ابراہیم علیہ السلام دعا کر جد الانبیاء نے، نبیاں دے جد دادا نبی حضرت ابراہیم علیہ السلام خلیل الرحمن، اللہ دے دوست، بڑے برگزیدہ پیغمبر، تے دعا رب کو کی کر دینے اولاد پیدا ہون تو پہلا کی دعا ہے؟ رب حبلی، اگوں نہیں جی ہوندی، رب حبلی من الصالحین، رب حبلی من الصالحین،
اللہ مینوں اولاد دی ضرورت ہے، ربا اولاد دے پر نیک دئی. کیڑی دئی؟ نیک دعا کیڑی؟ نیک اولاد کیڑی ہوندی ہے بھلا؟ نیک اولاد ہوئی ہے نا جیڑی تیری آخرت دا سامان پیدا کرے. نبی علیہ الصلوۃ والسلام نے نیک اولاد دی ایک نشانی بیان کی تھی. اساں نیک اولاد پتہ کینوں سمجھے ہے؟ جیڑی پیسے وال کمائے تے سانو کھواندی رہے، اے بڑی نیک اولاد ہے. اساں نیک اولاد انہوں سمجھے ہے جیڑی جناب ساڈیاں ضرورتاں پوریاں کردی رہے، بڑی نیک اولاد ہے. پاویں نماز ایک نہ پڑھے، قرآن دی تلاوت بالکل نہ کرے، دین واسطے بالکل وقت نہ دے پر ساڈے معاملے پورے کر دی رہے، بڑی نیک اولاد ہے. اے نیک تیرے حساب نال ہے، اللہ اور اس دے رسول دے اعتبار نال نیک نہیں. اللہ اور اس دے رسول دے اعتبار نال نیک اولاد کیڑی ہے؟ نبی پاک فرماندے نے او ولد صالح یدعو لہ. صحیح مسلم دی روایت ہے، فرمایا اے بندہ اپنے پیچھے نیک اولاد چھڑ جائے. سونیا کیڑی ہے نیک اولاد؟ فرمایا یدعو لہ، جیڑی اپنے ماں پیو لئی دعا کر سکے. کی کر سکے؟ دعا کر سکے. جیڑی اولاد ماں پیو لئی دعا نہ کر سکے انہوں اللہ نیک نہیں منتا. تے دعا کنے کرنی ہے؟ جنہیں نماز پڑھنی ہے. دعا کنے کرنی ہے؟ جنہیں قرآن پڑھنا ہے. دعا کنے کرنی ہے؟ جنہیں مسجد آنا ہے. دعا کنے کرنی ہے؟ جنہوں اس حق دا علم ہے. دعا کنے کرنی ہے؟ جنہوں اس مسئلے دی سمجھ ہے. تے سمجھ کنوں آنی ہے؟ جنہیں رب دا قرآن پڑھنا ہے تے نبی پاک دا فرمان پڑھنا ہے. آج نیک اولاد فرمایا نیک اولاد ہوئے جڑی ماں پیو لئی دعا کرے. ابراہیم علیہ السلام دعا کی کرتے نے؟ رب ہب لی من الصالحین، اللہ مینوں نیک اولاد عطا فرمائی. تے حضرت زکریا علیہ السلام بھی دعا کرتے ہیں. کی آندے نے؟ انہاں نوں بھی رب نے اولاد نہیں نہ دیتی، بڈھے بارے جا کے پتر ہویا ہے تے دعا کرتے ہیں رب ہب لی من لدنک ذریۃ طیبۃ ذریۃ طیبۃ انک سمیع الدعاء. ساڈے ایتھے انتظامات ہوندے نے، بیوی حاملہ ہو گئی ہے تے ہن انتظامات ہو گئے نے، کمرے دے وچ سونیاں سونیاں بچیاں دے فوٹو ٹنگ دیو، عورت نو خوبصورت مناظر وکھاؤ. اوہ جی کیوں؟ عورت خوبصورت مناظر ویکھے گی، خوبصورت بچیاں دیاں تصویراں ویکھے گی تے پیٹ وچ بچہ خوبصورت بن جائے گا. ویکھیا جی انتظامات ہوئے. خوبصورت بچہ لینا، فوٹواں سونیاں وکھاؤ، مناظر سونے وکھاؤ. صحت مند بچہ لینا، مہینے جو 3 باری ڈاکٹر کو جا کے ٹیسٹ کرواؤ، الٹرا ساؤنڈ کرواؤ، بار بار جا کے وکھاؤ. صحت مند بچہ ہونا چاہیے، خوبصورت بچہ ہونا چاہیے. لکیاں نے نہ دوڑا کدھرے ڈاکٹر کول گجرا والے، کدھرے گجرات، کئیاں نو جناب نیڑے سکون نہیں آندا، لاہور جا رہے ہیں، کوئی کدھرے جا رہا ہے، کوئی کدھرے جا رہا ہے. بچہ صحت مند ہونا چاہیے، بچہ خوبصورت ہونا چاہیے. وہ کدی اے بھی سوچی آئی کہ میں ایسا کوئی انتظام کراں کہ میری بیوی دے پیٹ وچ بچہ جیڑا نیک ہوئے؟ کدی اے بھی انتظام کیتا ہے؟ کدی آ بھی سوچی ہے؟ اور اس بچے نو نیکی تے لیاؤن واسطے ضرورت کس بات دی ہے؟ ماں قرآن پڑھنے والی ہوئے، ماں نمازہ پڑھنے والی ہوئے، ماں دعا کرنے والی ہوئے، باپ دعا کرنے والا ہوئے. اور دعا کرن جہاں نبیاں نے کیتیاں نے رب ہب لی من لدنک ذریۃ طیبۃ، عرشاں والیا سانو پاکیزہ اولاد عطا فرمائی. انک سمیع الدعاء، اللہ نے
نے قرآن جو سانو ایک دعا سکھائی ہے ایمان والیاں اپنے بندیاں نو فرمایا جڑے رحمان دے بندے ہوندے نے نا وہ دعا کردے نے کی دعا کردے نے ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما اللہ فرماندے نے او میرے رحمان میرے بندے ہو رحمان دے بندے ہو اے دعا کریا کرو اللہ کیڑی دعا فرمایا کیا کرو ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین اللہ سانو ساڈیاں بیویاں تو تے ساڈیاں اولاداں تو اکھاں دی ٹھنڈک نصیب فرما ساڈیاں بیویاں نو ساڈی اکھاں دی ٹھنڈک بنا دے ساڈیاں اولاداں نو ساڈی اکھاں دی ٹھنڈک بنا دے وجعلنا للمتقین اماما عرشاں والیا سانو متقیاں دا پیشوا بنا سانو متقیاں دا امام بنا سانو متقیاں دا نگران بنا کی معنی اس دعا دا مانا اے وے اللہ ساڈی آل اولاد ساڈی رعایا ہے اسی انہاں دے نگہبان تے اماما اللہ سانو بھی متقی بنا تے ساڈے آل و عیال نو بھی متقی بنا اے دعا کنے کو لوگ نے جڑے اپنے اہل و عیال واسطے کرتے ہیں اسی اس حق تو غافل ہاں پھر مغروانے ہاں اولادہ چنگیاں نہیں اولادہ نیک نہیں اساں رب کو منگیاں کیڑیاں نے نیک منگی کدوں میں چنگی منگی کدوں میں اساں تے آکھیا سونا دیں صحت مند دیں سونا بھی مل گیا ہے صحت مند بھی مل گیا ہے نیک تو منگیا ہی نہیں چنگا تو منگیا ہی نہیں جو منگیا ہی تینوں مل گیا اللہ سانو دعاواں کرن دی توفیق عطا فرمائے اور میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اپنی اولاد واسطے دعاواں کر دے سن آپ اپنی اولاد واسطے دعاواں کر دے سن اللہ رحمت فرمائے زندگی ایمان والی صحت والی عطا فرمائے محترم جناب ڈاکٹر فضل الہی صاحب حافظہ اللہ بڑے ساڑھے مسلک دے جید عالم دین بزرگ عالم دین نے میں انہاں دی ایک کتاب دا مطالعہ کر رہا سا انہاں نے بڑا ماشاءاللہ مواد جمع کیتا ہے اللہ انہاں نو زیادہ تو زیادہ برکتاں تے رحمتاں انہاں تو اللہ عطا فرمائے او میرے پیغمبر دعاواں کر دے سن اپنی اولاد واسطے آکھو کہ جی کیویں شادی کی تھی میرے پیغمبر علیہ السلام نے حضرت فاطمہ دی کدے نال سیدنا علی المرتضیٰ نال رضی اللہ تعالی عنہم انہاں نال شادی ہو گئی تے رخصتی ہو گئی اما جی فاطمہ حضرت علی دے گھر چلیاں گئیاں تے میرے پیغمبر حضرت علی نو فرماندے نے علی جب تک میں نہ آواں اپنے اہل و عیال دے نیڑے نہ جائیں اپنی بیوی دے قریب نہ جائیں جب تک میں نہ آواں جی اللہ دے رسول تو اڈا انتظار ہے نبی علیہ السلام تھوڑا وقت گزریا تے اما جی فاطمہ حضرت علی دے کر چلے گئے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام بہ گئے آپ فرماندے نے پانی لے کے آؤ پانی لے آندا گیا میرے پیغمبر علیہ السلام نے کچھ پڑھیا دعا فرمائی پانی نو دم کیتا تے حضرت علی دے اتے پانی چھڑکیا اما جی فاطمہ دے پانی چھڑکیا تے اس تو بعد میرے پیغمبر دعا فرماندے نے آپ فرماندے نے اللہم بارک فیہا اللہم بارک فیہما وبارک علیہما وبارک لہما فی نسلہما اللہ اینا دعا نو برکتاں عطا فرما اللہ اینا دے اوپر بھی برکتاں عطا فرما ربا جڑی اینا نو نسل تے اولاد دینی اللہ او دے بھی برکتاں عطا فرما
میرے پیغمبر اپنی بیٹی دی شادی کر کے او دے گھر جا کے میرے نبی او دے واسطے دعا کر کے آئے نے. کیوں کہ میرے پیغمبر علیہ السلام نے آپ فرمایا ہے. کی فرمایا ہے؟ آپ فرماندے نے سب تو زیادہ جیڑی دعا قبول ہوندی ہے او باپ دی دعا ہے جیڑی اولاد دے حق وچ قبول ہوندی ہے. اور ماں دا مقام اپنی تھاں ہے، ماں دا مرتبہ اپنی تھاں ہے، ماں دی عظمت اپنی تھاں ہے، ماں دا شان اپنی جگہ ہے. اج سارے اسی جو بھی خطیب نے، علماء نے، ادیب نے، شاعر نے، سارے بس ماں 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 ہی لئی پھردے نے. پیو نو پوچھدا ہی کوئی نہیں، باپ ول دھیان ہی کوئی نہیں کردا. او ماں دی عزت اپنی جگہ ہے، مقام اپنی جگہ ہے. ماں دے قدماں تلے جنت ہے تے باپ نو میرے نبی نے فرمایا ہے رب نے جنت دا درمیانہ دروازہ بنایا ہے. ہن تیری مرضی ہے اس دروازے نو توڑ لے یا ایدی حفاظت کر لے. باپ جنت دا درمیانہ دروازہ ہے. کن نے آکھیا؟ محمد رسول اللہ نے آکھیا صلی اللہ علیہ وسلم. اور آپ فرماندے نے کہ باپ دی دعا اولاد دے حق وچ سب تو زیادہ قبول ہوندی ہے. حضرات باپ دی دعا سب تو زیادہ اولاد دے حق وچ قبول ہوندی ہے. ایک کن نے فرمایا؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم. کیوں فرمایا ہے؟ صرف اطلاع دینی سی؟ صرف دسنا ہی مقصود سی کہ باپ دی دعا اولاد دے حق زیادہ قبول ہوندی ہے؟ اور نہیں، رغبت دلانا مقصود ہے کہ اپنی اولاد واسطے دعا کریا کرو تو آدھی دعا اولاد دے حق وچ سب تو زیادہ قبول ہوندی ہے. او دی آخرت واسطے دعا کرو، او دی نیکی تقوی پرہیزگاری لئی دعا کرو. میرے نبی گھر جا کے دعا پہ کر دینے اللہم بارک فیہما اللہم بارک علیہما اللہم بارک فی نسلہما. اللہ انہ دے اندر بھی برکت فرما، انہ دے اوپر بھی برکت فرما، انہ دی نسلچ بھی برکت فرما. اور اے تے بیٹی دی گل ہے نا. آمد دساں اگوں بیٹی دی اولاد دے متعلق بھی میرے پیغمبر دعاواں پہ فرماندے نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام حضرت ابو ہریرہ کہندے نے ایک دن نبی پاک نکلے، میں بھی نالا بازار دے اندر اللہ دے نبی چلے گئے، پھر واپس تشریف لے آئے. اما جی فاطمہ دے گھر دے سامنے آ گئے تے نبی علیہ السلام اوتھے آواز دیندے نے اسم لکعو اسم لکعو. او میرا چھوٹو کتھے جے، میرا چھوٹا بچہ کتھے جے؟ مراد حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے. تے میرے پیغمبر علیہ السلام انتظار دے اندر نے تے آواز دے رہے ہیں. تھوڑا وقت گزریا، حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دوڑ دے آ رہے ہیں تے اللہ دے پیغمبر پیراں پار بہ جاندے نے تے حضرت حسن میرے نبی دے گل آ کے لگ جاندے نے تے میرے نبی انہاں نو جفا مار کے تے چک لیندے نے تے آپ فرماندے نے اللہم انی احبہ فاحبہ واحب من یحبہ. عرشاں والیا میں ادنا محبت کرنا، تم ہی ادنا محبت کر تے یا اللہ جیڑا ادنا محبت کرے ربا تو ادنا بھی محبت کر. میرے نبی اپنی اولاد دی اولاد واسطے بھی دعا کر رہے ہیں، اور صرف دعا نہیں کر رہے، لوکاں نو رغبت دلا رہے ہیں کہ میں ادنا محبت کرنا، تسی بھی انہاں نال محبت کرے. جی حضرات دعا کرنا ماں پیو دا حق کے اولاد واسطے، اونا دی نیکی واسطے، اونا دی آخرت واسطے، اونا دی اصلاح واسطے، اونا دی دنیا آخرت واسطے، دین واسطے. اللہ سانو سارے انو اے دعاواں کرن دی توفیق عطا فرمائے. ایک تے اے حق ہے جیڑا ماں پیو دے ذمے میں اولاد دا کہ انہاں واسطے دعاواں کرنیاں نے. دوسرا حق یہ
اولاد دی تعلیم تے تربیت دا انتظام کرنا ہے. اولاد دی تعلیم تے تربیت دا کی کرنا ہے؟ انتظام کرنا ہے. آکھو گے اے ماں پیو دا حق ہے. جی بالکل حق ہے. جی میں کہ میں پہلا روایت سنائیے, اللہ نے قیامت والے دن باپ کولو تے ماں کولو اولاد دے متعلق کی کرنا ہے؟ بولو بولو, سنائیے نا روایت. سوال کرنا ہے. تے سوال کی کرنا ہے؟ ایک اے سوال کرنا ہے تیرے ذمے انہاں دا رزق سی, انہاں نو رزق کیویں دا کھلایا ہی. دوجا اے سوال کرنا ہے تیرے ذمے انہاں دی تعلیم و تربیت سی, تعلیم و تربیت کیویں دی کیتی ہے. صرف دنیا ہی پڑھائی یا کہ دین بھی سکھایا ہی. اور میرے پیغمبر فرما گئے نے نا, آپ فرماندے نے جدوں تہاڈا بیٹا 7 سال دا ہو جائے تے اپنے پتر نو اپنی بیٹی تے بیٹے نو نماز دا حکم دیو. بڑی معروف روایت ہے. جدوں بیٹا تے بیٹی 7 سال دا ہو جائے, کنے سال دا؟ 7 سال دا, اینو نماز دا حکم دیو. اگر اے نماز پڑھ دے نے تے ٹھیک ہے تاکہ عادت پہ جائے, تے جے 10 سال دے ہو کے نماز نہ پڑھن تے انہاں نو مار کے پڑھاؤ. ایک کنے فرمایا؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم. بیٹا بیٹی 7 سال دا ہوئے انہاں نو نماز دا حکم دیو, اور اگر 10 سال دے ہو کے بھی نہ پڑھن تے انہاں نو مار کے پڑھاؤ. پر اج ساڈی تربیت دا عالم ہے وے بچہ سکول دے وچ کوتاہی کرے اسی سختی کرنے ہاں, ٹیوشن وچ کوتاہی کرے اسی سختی کرنے ہاں, بچہ جناب کم کاج تے جاندا ہے اوتھے کوتاہی کرے اسی سختی کرنے ہاں. بچہ نماز نہ پڑھے سختی کوئی نہیں, بچہ قرآن نہ پڑھے سختی کوئی نہیں. اور میں تو انو اپنے گھر دی گل سنانا, ایس گھر دی مدرسے دی گل سنانا. بچہ سکول پڑھدا ہوئے نا تے مرنا بھی ہو جائے تے مان دیے تو سکول چل, میں تیرے پیچھو پیچھو مرنے تو ہو کے گھر واپس آ جاندی. تے مدرسے جڑے بال پڑھدے نے نا, پنڈ دے پرلے کونے جو کو مر جائے نا فون ہوندا ہے, مولوی جی ساڑھے پنڈ فوتگی ہو گئی ہے, منڈے نو 2 چھٹیاں دے چھڑو. سکول بچہ پڑھدا ہوئے, ماں پیو آندے نے اسی شادی دے نہیں جاندے ساڑھے بچے دا نقصان ہوئے گا. تے مدرسے پڑھدے نے نا فون ہوندا ہے, آ ساڑھے رشتہ داراں شادی آ گئی ہے 3 کو چھٹیاں دے دیو بال نو. قرآن دی تعلیم دی حیثیت کوئی نہیں ہے نہ دے نزدیک. ساڑھے نزدیک اس تعلیم دا مرتبہ مقام کوئی نہیں. اسی صرف انہوں ہی تعلیم سمجھے جدنا پیسے آنے نے, جدنا آخرت بننی انہوں تعلیم نہیں اسی سمجھتے. سکول بال پڑھدا ہوئے بچے نو بخار بھی ہویا ہوئے نا, آندے نے پتر فیساں دینیاں نے سکولے چل, خیر صلی کوئی نہیں تو مر چلا. تے ایتھے ماڑا جی نیچ بھی آ جائے نا, بچے دی طبیعت خراب ہے وہ نہیں آ سکتا. اے وے ساڈا حال. تربیت اساں کی کرنی ہے, تعلیم اساں کی دینی ہے. سانو اس تعلیم دی حیثیت دا ہی پتہ نہیں. جبکہ میرے پیغمبر علیہ السلام نے اپنے بیٹے بیٹیاں دی اس انداز وچ تعلیم تے تربیت دا انتظام کیتا ہے. حضرت حسن کہو رضی اللہ تعالی عنہ نے کسے پوچھیا ایسی کوئی گل دسو جیڑی تساں نبی پاک کولوں سیکھی ہوئے, ایسی کوئی گل دسو جیڑی تساں نبی پاک کولوں اپنے نانے کولوں سیکھی ہوئے. فرمایا میں سیکھیا نبی پاک علیہ السلام کولوں الصلوات الخمس, 5 نمازاں میں نبی پاک کولوں سیکھیاں نے. کدے کولوں سیکھیاں نے؟ نبی پاک کولوں. آئے ہائے
اوے ہے کوئی اج بال جڑا آکھے میں اپنے ابے کو نماز سیکھی ہے؟ او پیو دھیان کرو، ہے کوئی اج دا منڈا جڑا آکھے میں باپ کو دین سیکھے ہے؟ حسن فرماندے نے میں 5 نمازاں نبی پاک کو سکھیاں نے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں نبی پاک نے وتراں چ پڑھن والی دعا سکھائی۔ وتراں چ پڑھن والی اللہم اہدنی فی من ہدیت وآفنی فی من آفیت وتولنی فی من تولیت وبارک لی فی ما اعطیت وقنی شر ما قضیت فإنک تقضی ولا یقضى علیک انہ لا یذل من والیت ولا يعز من عادیت تبارکت ربنا وتعالیت۔ حضرت حسن فرماندے نے نبی پاک نے مینوں یہ دعا سکھائی، میرے نانے نے مینوں یہ دعا سکھائی۔ حضرت فاطمہ کہو رضی اللہ تعالی عنہا ایک دن میرے پیغمبر علیہ السلام دے کول بیٹھیاں نے تے آپ فرماندے نے فاطمہ ما یمنعک ان تسمعی ما اوسی کے بہی ان تقولی اذا اصبحت و امسیت۔ فاطمہ میں تینوں ایک گل سکھاواں تے تینوں کیڑی شے روک دی ہے کہ تو اس گل نو آکھے صبح وی تے شامی وی؟ اللہ دے نبی ابا جی مینوں سکھاؤ میں آکھاں گی۔ فرمایا صبح تے شام کیا کر یا حی یا قیوم برحمتک استغیث اصلح لی شانی کلہ ولا تکلنی الی نفسی طرفت عینی۔ تعلیم دے رہے نے میرے نبی اپنی اولاد نو۔ شادی ہو گئی ہے، گھر وچ چکی اماں فاطمہ آپ ہی پیسن، مشکی دے پانی اماں فاطمہ آپ ہی پر کھلے آن، آٹا آپ ہی گنن، ہانڈی آپ ہی پکان، کپڑے آپ ہی تون، سارے کر دے کم، بچے بھی نے، خامن دی ذمہ داریاں بھی نے۔ تے ایک دن حضرت علی نے آکھیا نبی پاک کول خادم آئے نے، غلام آئے نے، تے تسی انج کرو نبی پاک کولو غلام دا لونڈی دا سوال کرو، چلو کوئی پار تھوڑا جا جناب بیٹھ جائے گا، پار تھوڑا جا ونڈیا جائے گا۔ تے اماں جی فاطمہ تشریف لے آئیاں تے شرم دے مارے سوال نہ کر سکیاں، شرم دے مارے سوال واپس آ گئیاں۔ حضرت علی نے پوچھا گئیاں سو جی گئی سی، سوال کیتے نہیں، کیوں؟ شرم آ گئی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نو آپ نال گئے، اللہ دے نبی سوال فاطمہ کرن واسطے آئی ہے پر شرم دے مارے سوال نہیں کر سکی۔ فرمایا کی سوال ہے؟ اللہ دے نبی کار کلی ہوندی ہے، کام بڑے ہوندے نے، کوئی غلام لونڈی مل جائے تھوڑا جا پار جڑا نا او ونڈیا جائے گا۔ تے نبی پاک فرماندے نے فاطمہ پتر مینوں تینوں دین واسطے میرے کول کچھ نہیں ہو، اے جڑا مال آیا نا اے اینا صاحب صفہ دے، اب ماڑے ماڑے طالب علمہ دے، اے پتر میں تینوں نہیں ہوں دے سکدا، ہاں میں تینوں ایک گل دسنا، ایک میں وظیفہ دسنا، ایک دعا دسنا، اور دعا راتی سون لگیا پڑھ لیا کر، رب تیرے دن دیاں تھکاوٹاں دور کر دیا کرے گا۔ دسو آپ نے فرمایا راتی سون لگیا 33 بار سبحان اللہ، 33 بار الحمدللہ، 34 بار اللہ اکبر پڑھ لیا گیا، اللہ سارے دن دیاں تھکاوٹاں دور کر دے گا۔ اے میرے نبی اپنی اولاد نو کی دے رہے نے؟ تعلیم دے رہے نے، تربیت کر رہے نے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے نبی دے نال نے ایک کھجور ویکھی تے بچے سن نا بچے تے چک کے تے منہ چ پا لئی، بچہ بچہ ہی ہوندا ہے، کھجور چکی تے منہ چ پا لئی۔ میرے پیغمبر علیہ السلام ویندے نے پے تے آپ نے فوراً انگلی مار کے کھجور منہ چو کر دی تھی تے فرمایا حسن اللہ نے میرے تے میرے اہل و عیال تے صدقہ حرام کیتا ہے، پتر کی پتہ اے کھجور صدقے دی نہ ہوئے۔
ادو بعد تہاڈا کی خیال ہے کہ حضرت حسن نے کوئی کھجور بغیر تحقیق تو کھادی ہوئے گی؟ یا کدی صدقے دا مال کھاتا ہے گا؟ اسی آنے ہاں بچہ ہے، وڈا ہوئے گا تے سمجھ جائے گا، بچہ ہے جوان ہوئے گا تے سمجھ جائے گا۔ میرے نبی نے جوانی کا انتظار نہیں کیتا، فوراً انگلی مار کے کھجور کر دیتی، فرمایا پتر صدقے دی نہ ہوئے، اللہ نے صدقہ محمد آل محمد حرام کر دیتے ہیں۔ میرے نبی دے کہ پچھلگ پتر امر نہ آئے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ دا، تے اے میرے پیغمبر علیہ السلام دی زیر کفالت زیر تربیت ہے، تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اینو نال بٹھا کے کھانا کھلاندے نے۔ توجہ فرمانا آخری گل ہے، نال بٹھا کے کھانا کھلاندے نے۔ تے ایک دن بچہ ہی ہے نا، وہ ہن بچے دی عادت کی ہوندی ہے، تھال سامنے پیا ہے کھانے دا، اوتھے ہاتھ مار دے، اوتھے ہاتھ مار دے، اوتھے ہاتھ مار دے۔ بچے انجی کر دے نا، اور بچے انجی کر دے نا، کھانا کدی اوتھوں پھڑ اوتھوں پھڑ اوتھوں، جتھوں دل کردا بچے دا کھانا پھڑن دی کوشش کردا ہے۔ اے بچے دا ہاتھ پلیٹ وچ گھوم رہا ہے تے میرے نبی نے ہاتھ پھڑ لیا۔ اے نہیں آکھیا بچہ ہے وڈا ہوئے گا سمجھ جائے گا، نہیں، میرے نبی نے ہاتھ پھڑ لیا۔ یا فرماند نے یا غلام سم اللہ وَقُلْ بِيَمِينِكَ وَقُلْ مِمَّا يَلِيقَ، او میرے پترا، او بچیا، اللہ دا نام لے کے کھا، اپنے اگوں کھا تے بسم اللہ پڑھ کے کھا تے سجے ہاتھ نال کھا۔ تربیت کر رہے ہیں میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ قو انفسکم و اہلیکم نارا تے عمل ہو رہا ہے۔ اللہ اللہ، ایک دن میرے نبی نے سارے خاندان کٹھیاں کیتا ہے۔ یا فرماند نے میری او پپھی دنیا چ اپنے بھتیجے کو جو منگنا منگ لے، دے سکدیا ہویا دے دیاں گا، پر پپھی کل قیامت نو میں محمد تینوں بچا نہیں ہو سکاں گا۔ میری بیٹی فاطمہ دنیا چ میرے کو جو منگنا ہی منگ لے، میں اگر دین جوگا ہویا تے دے دیاں گا، پر قیامت والے دن میں تیرے کو تینوں بچا نہیں ہو سکاں گا۔ میرے پیغمبر اپنی اولاد دی تربیت کر رہے ہیں کہ پترا عمل ایسے کر کہ جیڑا آخرت دی اندر رب دی رحمت حاصل ہو جائے۔ اے نہ سمجھی کہ میرا باپ نبیاں دا سردار ہے مینوں بچا لے گا، پترا کل قیامت نو میں تیرے کم نہیں ہو آ سکاں گا۔ اور کو سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ آج میرے نبی بحثیت باپ، بحثیت والد، دعاواں بھی کیتیاں نے، تعلیم بھی دیتی ہے، تربیت بھی کیتی ہے، اور میرے پیغمبر علیہ السلام نے شادی تو بعد بھی جا کے اپنی اولاد دی تربیت کیتی ہے، شادی تو پہلے بھی کیتی ہے۔ اللہ مینوں تو انو سنت دے مطابق اپنی اولاد دا دھیان کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ ایک بھائی ہوری نے ارشد سونا صاحب انہاں دی والدہ پچھلے جمعے وفات پا گئیاں نے، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ انہاں واسطے دعائے مغفرت دی اپیل ہے، دعا کرو اللہ انہاں دی والدہ نو اپنی رحمت نال جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے، انہاں دیاں لغزشاں خطاواں اپنی رحمت نال معاف فرمائے، اللہ درگزر فرمائے، قبر دیاں اللہ قبر دیاں تکلیفاں مصیبتاں پریشانیاں تو اللہ محفوظ فرمائے، قبر نو حد نگاہ تک اللہ وسیع فرمائے۔ نہ میں جنازے دا آکھیا لیکن میں کسی جگہ سفر تے سا جنازے شامل نہیں ہو سکیا،
دعا ہے کہ اللہ انہاں دی والدہ دیاں اگلیاں ساریاں منزلاں آسان فرما دے۔ بیماراں واسطے دعا دی درخواست ہے، جڑے بیمار نے اللہ اپنے رحمت نال بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما، پریشاناں دیاں پریشانیاں دور فرما، دکھیاں دے دکھ دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما، بے اولاداں نوں نیک اولاد نصیب فرما، اللہ سانو سارے نوں معاف فرما، ساڈے حال تے رحم فرما، عرشِ مالیا ساڈیاں کمیاں کوتاہیاں تو صرف نظر فرما، ساڈے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما، اللہ اسلام تے زندہ رکھی، ایمان تے موت نصیب فرما، مرد ویلے ساڈیاں زباناں تے کلمہ خیر جاری فرما، ساڈیاں التجاواں اور دعاواں اپنی بارگاہ قبول فرما۔ ساڈے الحمدللہ اللہ دی رحمت نال جنہ بچیاں نے میٹرک دا امتحان دیتا سی، رزلٹ انہاں دا آ چکے ہیں، سارے ماشاءاللہ اچھے نمبراں وچ پاس ہو گئے نے۔ اگوں 11ویں دا جنہیں امتحان دیتا سی وہ بھی الحمدللہ، جنہیں 11ویں 12ویں دا دیتا سی وہ بھی اچھے نمبراں وچ پاس ہو گئے نے۔ اگوں الحمدللہ 10ویں کلاس دوبارہ شروع ہو گئی ہے، جڑی 9ویں سی، جڑی اگوں 9ویں کلاس بنی ہے وہ بھی الحمدللہ پڑھ رہی ہے۔ یہ تانوں تاں دسیا ہے تواڈے اس ادارے دے اندر الحمدللہ بچے دین دی تعلیم بھی حاصل کر لینے، دنیا دی تعلیم بھی حاصل کر رہے ہیں، اور الحمدللہ جڑیاں بچیاں ساڈے کول پڑھ دیاں نے، اساں تقریباً 1 مہینہ ہو گیا ہے، اعلان ہی نہیں کیتا، پہنچی ہاں شروع کر لیا ہے۔ بچیاں واسطے الحمدللہ تعلیم دے نال نال کڑھائی سلائی دا سلسلہ بھی شروع ہو چکے ہیں۔ ماشاءاللہ بچیاں ساڈے کول اس وقت جڑیاں پڑھ رہی ہیں وہ ترجمہ تفسیر پڑھن دے نال نال سلائی بھی سکھ رہی ہیں، اور باقاعدہ سکھان والی ایک معلمہ موجود ہے جڑی انہوں نے سلائی سکھا رہی ہے۔ تو اس واسطے جڑے اہل محلہ یا قرب و جوار دے لوگ ہو، اگر تسی چاہتے ہو کہ تہاڈیاں بچیاں دین دی تعلیم بھی حاصل کرن اور نال وہ دنیا داری کڑھائی سلائی دا سسٹم بھی سکھن، اپنی بچیاں نو لے آؤ، اتنے داخل کرواؤ تاکہ وہ کتاب و سنت دی تعلیم بھی حاصل کرن اور نال کڑھائی سلائی دا جڑا سسٹم ہے وہ بھی اپنا سکھن۔ ایک بچے نے الحمدللہ قرآن دا مکمل ہویا کل، آج جو آخری سبق تو انہوں سنائے گا نماز تو بعد سن کے جایا جے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اگلے جمعہ دا عنوان سن لو، نبی پاک بحیثیت اولاد، یعنی ماں باپ دے کی حق نے، نبی پاک نے ماں باپ دے متعلق کی فرمایا ہے اور آپ دا کی کردار اور کی آپ دا سیرت ہے۔ انشاءاللہ اگلے جمعے اے بیان ہوئے گی۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔